السلام علیکم دوستو، سلیمان جوگی رندھیر باگڑیاں پیج دے وچ جناب تہانوں ویلکم کہنے آں۔ سلیمان صاحب نال نیں جناب، تہانوں کوئی شعر سناندے نیں میاں صاحب دے، سائیں سردار دے۔ جوگی صاحب، کوئی شعر سناؤ۔ السلام علیکم ساریاں بھراواں نوں۔ تے یاد کرے جد اپنا تینوں، تے چھٹسن ہور روشنائیاں۔ او ماں پیو سجن یاد نہ رہسی، تے حرص نہ پینا پائیاں۔ تے آل نبی اولاد علی دی، تے سیرت شکل اوہناں دی۔ او نام لیاں لکھ پاپ نہ رہندے، تے میل اندر دی جاندی۔ تے سب سئیاں رل او پانی نوں گئیاں، تے کوئی کوئی مڑسی بھر کے۔ او جنہاں نے بھر کے سر تے رکھیا، تے پیر ترن ڈر ڈر کے۔ تے ٹری گئے یار محبتاں والے، تے لے گئے نال ای ہاسے۔ او دل نہیں لگدا یار محمد، تے جائیے کیہڑے پاسے۔ تے ڈیرا ڈیرا کوکدی رہندی، تے محل اچے تے چڑھ کے۔ او جدوں وی چھوڑا یاد آوے، تے روواں اندر وڑ کے۔ تے ہجر تیرا جے پانی منگے، تے میں کھوہ نیناں دے گیڑاں۔ او جی کردا تینوں سامنے بٹھا کے، تے درد پرانے چھیڑاں۔ او جی کردا تینوں کول بٹھا کے، تے درد پرانے چھیڑاں۔ تے دشمن مرے تے او خوشی نہ کریے، تے سجناں وی مر جانا۔ او ڈیگر تے دن گیا محمد، تے اوڑک نوں ڈب جانا۔ تے دنیا اے اک مسافر خانہ، تے کوئی آوے، کوئی جاوے۔ او کس دی ہے ایتھے جرأت محمد، اتے پکے ڈیرے لاوے۔ کس دی ہے ایتھے جرأت محمد، تے پکے ڈیرے لاوے۔ تے باغ بہاراں تے گلزاراں تے بن یاراں کس کاری، او یار ملن دکھ جان ہزاراں، تے شکر کراں لکھ واری۔ تے کام تمام میسر ہوندے، تے نام اوہدا چت دھریا۔ او رحموں سکے ساوے کردا، تے قہروں ساوے ہریا۔ تے سپنے دے وچ ماہی ملیا، تے میں گل وچ پا لئیاں باہواں۔ او ڈردی ماری اکھ نہ کھولاں، کدے فیر وچھڑ نہ جاواں۔ تے چنگی مندی سجناں کولوں تے سہہ واری ہو جاندی، پر یار یاراں دا گلہ نہیں کردے تے اصل پریت جنہاں دی۔ تے نیچاں دی اشنائی کولوں تے فیض کسے نہیں پایا، تے ککر تے انگور چڑھایا تے ہار گچھا زخمایا۔ تے میاں صاحب نے رکا لکھیا، سن سخی سلطانہ، بھلیاں دی بھلیائی، ویکھیں تے جانا ای گزر زمانہ۔ فیر اوہناں آکھیا، بس کر میاں محمد بخشا، ایہہ موڑ قلم دا گھوڑا، ساری زندگی دکھ نہیں مکنے تے ورقہ رہ گیا تھوڑا۔ تے نہ رووو اکھیو او کرماں سڑیو، نہ رووو اکھیو، اکھیو، نہ رووو اکھیو او کرماں سڑیو، تے کجھ نہیں بننا رویاں۔ او جیوندیاں تے دکھ مکدے نہیں، تے دکھ مکدے نیں مویاں۔ کیا بات ہے جی، جیوندیاں دکھ نہیں مکدے۔ جوگی صاحب، اج شب برات دا دن اے، رات شب برات دی سی، اج دن اے۔ تے دوستاں لئی نا اوہو جیہا کوئی شعر سناؤ بھئی ساریاں دے جیہڑے وچھڑے نیں نا، اوہ ایہناں نوں یاد آؤن، جیہڑے سانوں چھڈ کے چلے گئے نیں۔ دوست وچ اک پچھ رہے نیں جوگی صاحب دا، رندھیر باگڑیاں توں جناب ساڈا تعلق اے، تحصیل سمبڑیال تے ضلع سیالکوٹ۔ کوئی شعر سناؤ، اک تے شب برات والے تے دوسرا جیہڑے ساڈے عزیز، ساڈے پیارے، ساڈے والدین چوں کوئی عزیز و اقارب چوں چلے گئے نا، اوہناں دی یاد دے وچ کوئی شعر سناؤ۔ تے رات کوئی نہیں شب رات ورگی، رات کوئی نہیں شب معراج ورگی، تے منظر کوئی نہیں قاب قوسین ورگا۔ تے نکتہ چینیاں نکتیاں نوں جنم دتیاں، اوتھے غین وی لگدا عین ورگا۔ تے کوئی ماں نہیں نبی دی ماں ورگی، پتر کوئی نہیں غوث ثقلین ورگا۔ او ناصر شاہ اس ماں دا، او توں ویکھ جگرا، تے جنھے واریا پتر حسین ورگا۔ کیا بات ہے جوگی صاحب، کیا بات۔ تے ٹر گئے نیں پتر حسین ورگا۔ ٹر گئے نیں دلدار جنہاں دے۔ تے ٹر گئے نیں دلدار دلاں دے، تے وطنوں چک او مہاراں، او اجڑی بستی نظری آوے، تے کنڈ دتی جد یاراں۔ تے ٹر گیا اے او مینوں کلیاں چھڈ کے، تے باغ دے وچ سدھراں او پاٹی لیر پرانی وانگوں، تے ٹنگ گیا وچ ککراں۔ تے ماواں دے دل او نرم گلابوں تے کدے نہ سہن جدائی، او پتراں دے سب عیب چھپاون اتے کدے نہ کرن برائی۔ تے باپ مرے سر ننگا ہووے، تے ویر مرن کنڈ ہالی۔ کیا بات ہے۔ او ماواں باجھ محمد بخشا، اتے کون کرے او رکھوالی۔ دوستو، اینے سارے دوست ویکھ رہے نیں، ساریاں دے اگے گزارش ہے، اس ویڈیو نوں لائک اور شیئر کرو اور پلیز اپنا اپنا کمنٹس کرو۔ ہور کسے دی کوئی فرمائش ہے، کوئی سائیں سردار دا، شاہ جی محمد بوٹے دا کوئی شعر سناؤ جی، محمد بوٹے دا کوئی دکھی جیہا یا سائیں سردار۔ تے کاف کافر ہوئیاں وے سوہنے یار پچھے، تے ردی گئیاں او دین اسلام وچوں، تے شان ویندیاں او شام قضا ہو گئی، تے بھل گئی نماز دھیان وچوں۔ تے چڑھی شوق شراب دی آن مستی، تے کلمہ کہواں میں کیہڑی او زبان وچوں۔ تے محمد بوٹیا یار دی ویکھ اوئے صورت، تے گئیاں صورتاں او بھل او قرآن وچوں۔ واہ جی واہ۔ وقار یونس پئے کہندے نیں، بھائی پیج پنجابی ٹپے شیئر کر دیں۔ وقار بھائی، اج شب برات دا دن ہے، ساڈے نصیب لکھے گئے نیں، کوئی چنگی گل ہی کرنی چاہیدی ہے۔ اس واسطے اج ٹپے شپے نہیں، اج صرف شعر و شاعری ہے، معرفت دے کلام نیں۔ بہت شکریہ۔ اک دوست پچھ رہے نیں جوگی صاحب the number, 0346 6693133، ایسے نمبر تے واٹس ایپ ہے۔ بلکہ ایس پیج دے وچ ڈسکرپشن لکھیا ہے، کسے نوں نمبر چاہیدا ہووے تاں اوہدے وچوں میسج کر لیا کرو۔ بہت شکریہ۔ اینے سارے دوست ویکھ رہے نیں، حالاں تک ویڈیو زیادہ شیئر نہیں ہوئی۔ جیہڑا شیئر کردا، اوہدا نال اپر آپشن آ جاندا ہے کہ اس دوست نے شیئر کیتی ہے۔ جی، ویڈیو زیادہ توں زیادہ شیئر کریا کرو، اے تمام دوستاں اگے گزارش ہے۔ کوئی ہور اک رباعی، اک دوست غلام فرید دی رباعی کہہ رہے نیں کوئی، تے ہن طرز نہیں سنانی، ویسے سنانی، ویسے دوست بڑے پسند کردے نیں۔ اک ڈر دنیا دا، دوجی تانگھ سجن دی، تریجی عمر گزردی جاوے۔ اچی آواز نال ذرا۔ اک ڈر دنیا دا، دوجی تانگھ سجناں دی، تریجی عمر گزردی جاوے۔ پنج پا پا کے روواں ربا، تے تینوں ماسا ترس نہ آوے۔ جے وچھوڑے نالوں موت سہانی، پیا روگ ہڈاں نوں کھاوے۔ غلام فریدا، رب اوہنوں منیے تے جیہڑا وچھڑے یار مناوے۔ ملاوے۔ یار فریدا، رب اوہنوں منیے جیہڑا وچھڑے یار ملاوے۔ کیا بات ہے جی جوگی صاحب۔ بھائی دوستاں دے کمنٹس اوہنے تے، اگر کمنٹس بند ہو گئے تے نال پروگرام وی بند۔ ایہہ تہاڈی محبت دا اظہار ہوندا ہے، تہاڈا کوئی میسج آ جاندا ہے، وچ کمنٹس آندا ہے، اسی بڑے خوش ہوندے ہاں، ویکھن والے وی بڑے خوش ہوندے نیں۔ سلیم رائے جناب، شکریہ۔ کوئی شعر سناؤ جی ہور۔ اوے کدے دریا تھی رخ کلا۔ اچھا، دریا تے کلا رخ ہووے۔ اوے کدے دریا تھی رخ کلا، سائیں سردار ہوراں لکھیا، اوے کدے دریا تھی رخ کلا تے رہندا ڈگن دے انتظار دے وچ۔ کلا رخ دریا تے ہووے تے اوہ ڈگ پیندا۔ فیر دوبارہ توں سنایو ذرا۔ اوے کدے دریا تھی رخ کلا، رہندا ڈگن دے انتظار دے وچ، سر کمبدا، ہتھ وی پھڑکدے نیں تے خوش خطی نہیں ایس آزار دے وچ۔ تے ہن قبر دے ول تیار ہویوں۔ ہورے حال کی ہونا اے مزار دے وچ۔ ایہہ بندے ہین جگ دے بہت چنگے، پر بڑے عیب نیں سائیں سردار دے وچ۔ کیا بات اے۔ بڑا گرم بازار سی زندگی دا۔ بڑا گرم بازار سی زندگی دا۔ ایتھے جو آئے میری جان وک گئے۔ وک گئے ایتھے جوبن یوسفاں دے، ایتھے کفر دے بھا ایمان وکے، ایتھے ناز وکے مل عاجزی دے۔ ایتھے بڑے فرعوناں دے مان وک گئے، اینا زور پیا اے گاہکیاں دا، مالک آپ وی سنے دکان وک گئے۔ مالک آپ وی سنے دکان وک گئے۔ کیا بات اے جوگی صاحب۔ ہور بھئی دوستو، ایسا کسے نے کوئی شعر سننا ہووے، کوئی فرمائش ہووے، کمنٹس نئیں آ رہیا۔ صدقے جاں میں اوہناں سوہنیاں توں جیہڑے حسن وکھا کے لٹ لیندے۔ دوبارہ توں بولیو۔ صدقے جاں میں اوہناں سوہنیاں توں جیہڑے حسن وکھا کے لٹ لیندے، پاندے دلاں نوں زلف زنجیر محکم۔ ایہہ زور لایاں وی جیہڑے نہ ٹٹدے نیں، کردے بے قرار نئیں سار لیندے۔ جڑ صبر والی منڈھوں پٹدے نیں، قیدی عشق دی جیل دے قصور مندا، سر دتیاں باجھ نہ چھٹدے نیں۔ کیا بات اے۔ ایہہ وچ دوست نیں جی عاشق علی۔ عاشق علی صاحب، تساں جیہڑی ڈی پی لائی ہوئی اے نا، دل دی اتھاہ گہرائیاں نال سلام۔ بابا جی دی ڈی پی لائی اے تے ویکھ کے بڑی خوشی ہوندی اے، دل نوں سکون ملدا اے۔ عاشق علی صاحب، تہانوں سپیشلی جوگی صاحب نال سلام عرض کرو، ویکھو نا، بابے ہوراں دی ڈی پی لائی ہوئی اے۔ جی، بھلے ہون جی۔ چلو جی، شعر سناؤ نا کوئی۔ ایہہ آخری شعر اے جناب، کوئی اک سنا دے محمد بوٹے دا۔ آخری شعر اے، جان والیا تیری خیر ہووے۔ بن دسیاں انج ٹر جائیدا نئیں، جائیے دلاں دیاں سن سنا کے تے وہم کسے دے دل وچ پائی دا نئیں۔ جے ہووے خطا تے معاف کریے، ایہہ جان بجھ کے دل ٹھکرائی دا نئیں۔ قصور مند سیانیاں سچ آکھیا، سجناں نال تے حساب مکائی دا نئیں۔ سجناں نال حساب مکائی دا نئیں۔ جی، تمام۔ لو وی سجنو، بہت شکریہ۔ ایہہ تہاڈیاں محبتاں نیں، اسی ٹائم کڈھ کے تے ہاں، تے ویڈیو نوں ودھ زیادہ توں زیادہ اگانہہ بھائی شیئر کر چھڈیا کرو اگانہہ دے وچ کوئی۔ بہت شکریہ جی، السلام علیکم۔